دل تماسِ دعا برائے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم اجل لولی کل فرج, اللہم اجل لولی کل فرج, اللہم اجل لولی کل فرج, بے حق ساو میں نل حجج. کریم اللہ خاتون جنت دی عظمت دا واسطہ ساڈے بھائی دا صفے عزا اپنے دربار وچ منظور و مقبول فرما. کوشش کرو عزادارو سید امتی ماتمی بیٹھے ہو, آمین ضرور رکھو. دربار امام حسین علیہ السلام میں جڑا بندہ سخی مظلوم کربلا دی بارگاہ چو خالی دامن اٹھ جائے او اپنے نصیب دا گلا کرے. بھین بھیراواں دے دکھاں دا واسطے مجلس حسین جی کو مریض ہے تو شفا عطا فرمائے. خصوصی دعا ہے ملکہ شام بی بی دے دکھاں تے درداں دا واسطے, بیمار کربلا دا واسطہ, بیمار مدینہ دا واسطہ, ساڈے بھائی سید منور شاہ کو شفا عطا فرمائے. بابا بے اجاز کو تکلیف ہے شفا عطا فرمائے. جتنے سادات و مومنین و مومنات مریضین شفا عطا فرما. کریم اللہ تمام عزاداراں کو حج و زیارات نصیب فرما. امام زمانہ علیہ الصلوۃ والسلام دا جلد ظہور فرما. ملکہ کونین دی لٹی چادر دا واسطہ ماواں بہناں دھیاں دے پردے سلامت فرما. اس نازک دور وچ ہر شریف دی عزت نو محفوظ فرما. بے اولاداں کو اولاد عطا فرما, جنہاں کو عطا کیتے نہیں انہاں دی زندگی دراز. اللہم صلی علی محمد و آل محمد. نعرہ تکبیر, نعرہ رسالت, یک زبان کل ایمان, نعرہ حیدری. صلوات پڑھو آل محمد عزت بلند آواز. مولا تو کو ہمیشہ آباد رکھے. وقت دی مناسبت میں ہے کہ جتنا تھوڑا پڑھا جائے اتنا بہتر ہے. اور عرض یہ ہے, گزارش یہ ہے, تساں بھی آسے پاسے دے خیال چھوڑو. جتنا وقت غریب کربلا دی ڈیوٹی تشریف فرماؤ, تساں جتنا جلدی توجہ کرے سو میں اتنا جلدی ممبر چھوڑ دے سو. اساں مجلس حسین علیہ السلام دے اگر آنکھوں تو بانی بھی ہیں, پڑھن والے بھی ہیں اور سنن والے بھی آپ ہیں. توجہ ہے سارا دی میرے پاس. ہم تو دستور شاہ کرب و بلا لیتے ہیں, جن دا مزاج اس گل کو من ونجے او ماتمی دے حق وچ دعا ضرور چکے. ہم تو دستور شاہ کرب و بلا لیتے ہیں, اگر تھوڑی گل مک ونجے تو اگلی سطر میں پڑھ لیواں. بھائی جان میرے پاس دیکھو حیاتی ہوئی, ایک سلوات پڑھو معصوم دی عزت و عظمت تے بلند آواز میں. مجمع کافی ہے, سلوات ڈلی پہ پڑھ دیو. سارے اونچی آواز نال سلوات پڑھو. بسم اللہ سے. حاجی صاحب دا تشریف گھنا منا, اینا مطلب ہے میں اگے تو بھی تھوڑا پڑھا. ہم تو توجہ ہے میرے پاس. ہم تو دستور شاہ کرب و بلا لیتے ہیں. ہم تو بار بار ہی واسطے کھڑا دا, جتنی توجہ ہو جاسی, جتنے بندے شامل ہو جاسن عبادت اضافہ ہو سی. ہم تو میرے دیکھیں جوانی مانے. ہم تو دستور شاہ کرب و بلا لیتے ہیں اور موت کے منہ سے بھی کھا کے شفا لیتے ہیں. سمجھ نہیں آئی. بسم اللہ بسم اللہ. ہم تو دستور شاہ کرب و بلا لیتے ہیں. میرا لکھا ہے ہم تو دستور شاہ کرب و بلا لیتے ہیں اور موت کے منہ سے بھی کھا کے شفا لیتے ہیں. موت کے منہ سے بھی کھا کے شفا لیتے ہیں. اور تم کو معراج کے پردے سے محمد نہ ملا, ہم تو شبیر کی مقتل سے خدا لیتے ہیں.
سارے بولو بسم اللہ. مولا ہمیشہ تو کو آباد رکھے، سوائے غم حسین دے دنیا دے ہر غم تو محفوظ رہو. وس دے رہن او لوگ، وس دیاں رہن او جاہیں، جتھاں 1400 سال تو بعد آزادارو غریب کربلا دا ذکر. خوش قسمت ہو، میں دعا پیا کرنا عالمین دی ملکہ دا صدقہ خدا اے ذکر تو یہ نسلوں کو نصیب کرے. بڑے درداں والے آزادار ہو، پورا عرب عراق پھرو، پورا ایران پھرو، میں باوضو ممبر حسین علیہ السلام تے حق اور سچ پہ آدھا. پورے عرب عراق وچ توارے تے میرے آقا امام موسیٰ کاظم دے ڈو پتراں دیاں یا ڈو دھیاں دیاں تو آکوں قبراں کٹھیاں نظر نہ آ سکے. میں بسم اللہ کروں، میں صرف ایک وین کرنا، میں بسم اللہ کراں. بھلا ہوئے سونی ہے کتھی وے، اللہ گواہ ہے پورا عرب عراق پھرو تو آکو ستویں امام موسیٰ کاظم علیہ السلام دیاں نہ ڈو پتراں دیاں نہ ڈو دھیاں دیاں غیرت مند زدارو قبراں کٹھیاں نظر ناسن. تے جتنے زائرین حاجی مدینے ویندن بندے بندے تو پوچھے کہیں مدینے چو آون والے ازادار زوار حاجی اج تائیں اے نہیں دسا جو اسا مدینے وچ امام موسیٰ کاظم دی اولاد جو کہیں ہیک دی قبر دی زیارت کی تھی. اللہ گواہ ہے نہ وطن تے دفن تھائیں، پردیس وچ دفن تھائیں تا قبراں نال قبراں نہیں رلیاں. غیرت مند ہو، بڑے درداں والے بندے بیٹھے ہو، ہک وین تے ممبر محترم دے حوالے خط لکھیا کم دی شہزادی. میں بسم اللہ کراں، تھک کے نہیں سننا. خط لکھیا کم دی شہزادی تے قیدی بابے دے نامے دیاں سکھ دیاں نی او ملاقات کدے پتراں دے ڈھیر سلام. بسم اللہ بسم اللہ. خط لکھیا تے قیدی بابے دے نامے او دھیاں سکھ دیاں نی ملاقات کدے پتراں دے ڈھیر سلامے. تے اساں سنیا ہے او تنگ کوٹھیے نیوے کر سکدے آرامے او کدی والیا سو یا قید چ بابا لنگ ویسی عمر تما او دیاں سکدیاں نہیں